کدھر گیا؟ ایتھے دیکھے سی دو کل لگے ہوئے۔ اچھا، واہ جی واہ، پک گیا۔ لے ماشاءاللہ پھل تے اللہ خیر رکھے، چک لیا باغ نے۔ رب ہن کوئی گاہک وی بھیجے۔ تے یار پٹھیاں والے نوں میں کنی واری کہیا وی پٹھے وڈھ لا یار تھلوں، باغ خالی کر دے، ہن تیری مہربانی آ۔ اوداں ایہہ آ وی رب دی رحمت آ، جیہڑا نا پھل چکدا ہوندا وا۔ ایہناں دناں چ کوئی گاہک آ جاوے تے ایہنوں دئیے ٹھیکے تے۔ پچھلی واری تے رابطہ کر لیا سی اوہ بندے نے، ایتکی دیکھو آؤندے کہ نہیں۔ ایہہ آ وی امرود اپنے باغ دا جیہڑا مٹھا ہوندا۔ واہ مالکا، تیرے وارے وارے جاواں۔ تے یار فون کراں چشتیاں والی پارٹی نوں۔ چک لا بھائی۔ السلام علیکم۔ ہاں جی، ہاں جی، حاجی مقصود بول رہیا بھائی، کی حال آ؟ کرم اللہ پاک دا، ٹھیک ٹھاک۔ میں کہیا گیڑا نہیں ماریا، بڑی دیر ہو گئی ایتکی۔ اچھا، اچھا۔ نہیں، پھل ماشاءاللہ لگنا شروع ہو گیا لاگے تے۔ ہاں، 100 گرام دا دانا ہو گیا ماشاءاللہ، 100 گرام دا دانا ہوندا جاندا اپنا۔ لا لو کتے گیڑا، میں کہندا ٹائم کڈھ کے۔ چلو ٹھیک آ، ٹھیک آ، مینوں فون کریو فیر آؤن توں پہلے، ہیں۔ اللہ خیر کرے، کوئی نہیں۔ ٹھیک آ، ٹھیک آ۔ اوکے جی، اوکے، اللہ حافظ۔ یار پٹھیاں والیاں نوں میں کنی واری کہیا وا، گل ہی نہیں مندے، پتہ نہیں کی کرن گئے ایہہ۔ واہ مالکا واہ، رونقاں لائیاں توں تے لائی رکھیں سدا۔ چنگایا سیگا تے کم ٹھیک ہی آ لگ تے۔ سنگھنا وی آ تے فاصلہ وی تقریباً ٹھیک ہی آ۔ پچھلی واری بندے نے باغ جیہڑا نا بہت پسند کیتا۔ چلو، اللہ بھیجوگا کوئی گاہک۔ اللہ۔ شک پیندی آ، باغ تے آہی آ یار۔ ایتھوں the address بندے نے دسیا سیگا وی آ۔ جیہڑا حساب کتاب اوہنے دسیا، اوس حساب دے نال تے جگہ آہی بندی آ، کیونکہ بالکل ایدھر آ سڑک لگن ڈئی آ، نال آہی پنڈ آ، دربار دے سامنے اوہنے دسیا سیگا۔ شک پیندی کہ مینوں ایہی پکی گل آ، لگدا ایہی آ۔ او بائی اوئے، او بائی، او بائی باغ والیا۔ بندہ پتہ نہیں کتھے چلا گیا یار، باغ والا نظر ہی نہیں آؤن ڈیا ہویا، آواز ہی نہیں دین ڈیا اگیوں۔ او بائی اوئے، پتہ نہیں یار کتھے آ۔ چلو چلدے اگے، اندر چل کے ویکھدے آں، شاید کتے لبھ ہی جاوے۔ او بائی باغ والیا۔ او کیہڑا فرشتہ؟ او بائی لے ہیگا بائی یار، میں آوازاں دئی جان ڈیا ہویا یار۔ میں یار ایدھر چیک کر رہیا سی تھوڑا جیہا۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ بائی جی، کی حال چال آ؟ اللہ دا شکر بھائی، تسی سناؤ۔ بائی، مالک کتھے اپنا باغ دا؟ کیہڑے باغ دا بھائی؟ ایس باغ دا بائی۔ آپاں ہی آں بھائی، حکم کرو۔ اچھا بائی، تسی آ؟ ہاں جی۔ تیرے کم تے مینوں نہیں لگدے ہیگے یار۔ یار، کم کم کرن ڈیا سی نا۔ او یار، مذاق نہ کر میرے نال یار، مالک نوں سد، تیری مہربانی۔ کی ہویا یار، تینوں کسے نے دسیا نہیں باہروں؟ میں ہی مالک ہاں بھائی ایتھے دا۔ او مینوں تاں باہروں بندیاں نے دسیا، کہندا یار اوہ نوکر ایتھے پھردا ہونا باغ دے وچ کتے۔ نہیں نہیں، نوکر تاں آیا نہیں اج، اوہ پٹھے وی وڈھنے سیگے، اوہ پتہ نہیں کتھے رہ گیا اج۔ ہور؟ تیرے حال حوال تے نہیں مینوں تیرے باغ والے لگدے ہیگے۔ بھائی، باغاں دے وچ فیر جدوں آپ کم کریے، فیر ایداں ہی آ، کپڑے لبڑدے ہی آ بھائی۔ اچھا اچھا، یعنی کہ آپ ہی دیکھ بھال باغ دی کرنا، ایہدا مطلب۔ پڑھیا نہیں، الکاسب حبیب اللہ، ہتھ نال کم کرن والا اللہ دا دوست آ۔ بے شک، ایہہ چ کوئی شک والی گل نہیں۔ اس کر کے فیر آپاں رسک نہیں لئی دا بہتا نوکراں تے، آپ وی لگے رہی دا نال۔ اچھا اچھا، تے بائی کداں یار، پتہ لگا سی باغ ویچ رہے آ تسی؟ ہاں جی بھائی، باغ اپنا تیار آ ماشاءاللہ، پھل چک لیا اللہ کتے۔ ہاں جی، ہاں جی، میں دیکھ رہیا پھل پھول ماشاءاللہ بہت سوہنا لگا ہویا۔ ایہہ آ وی ہن کوئی اللہ دا کوئی فرشتہ آؤگا، ہاں جی، دے دیاں گے اوہنوں۔ تے بائی کیہڑی ورائٹی کیہڑی ہے بائی اپنی، ایہہ گولا؟ ہاں جی، ہاں جی، گولا۔ نہیں نہیں، گولا ہی آ۔ گولا ہی لگ رہیا دا، سراہی دے وچ مینوں لگدا بوٹے وچ ہیگے آ ٹاویں ٹاویں بوٹے۔ ٹاویں ٹاویں بوٹے، ہاں جی۔ لیکن ایہہ آ وی زیادہ گولا ہی آ۔ ہاں جی۔ اک تاں ایہدا سائز ٹھیک ہوندا وا، دوسرا ایہہ کہ مٹھا بہت ہوندا اے۔ ہاں، چلو بائی ذرا پھر تر کے ماڑا جیہا دیکھیے فیر باغ تہاڈا آپاں۔ آ جاؤ، آ جاؤ۔ اگے چلو اک واری وزٹ کر لئیے، فیر تہاڈے نال کوئی سودے دی گل بات کردے آں آپاں۔ اللہ خیر کرے۔ ہاں جی۔ تسلی کرنی آ، آپاں نوں کوئی کاہل نئیں ہیگی۔ نئیں، ٹھیک آ۔ انشاءاللہ تسلی کر کے ای لواں گے۔ ایہہ آ وی دل نوں لگیا تہاڈے نوں۔ ہاں جی۔ تے فیر آپاں کوئی گل بات وی تہانوں دس دیاں گے کی رولا ایہدا، کی حساب کتاب آ۔ نئیں، ماشاءاللہ یار۔ پھل جیہڑا چک لیا وا ایہنے۔ ماشاءاللہ، سانبھ تاں بڑی کیتی ہوئی تسیں امرود۔ ایہہ بس جی، ایہہ میرے رب دی رحمت آ۔ ہاں جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ٹھیک آ۔ زبردست پھل لگا ہویا یار۔ تے ایہہ آ وی تھلے تک لگا وا، اینڈ دیکھو آ تھلے۔ ہاں جی، ہاں جی۔ آہ ویکھو، ایدھر ویکھو، آہ۔ بھائی، تھلے کی ڈوم نال لگا ہویا؟ نئیں نئیں، ڈوم بھائی کی مکھیاں اڈ پئیاں وچوں۔ میں کہیا شاید پھل دکھا رہیا، میں کہیا ڈوم نال چون لگا یار۔ پھل لگا بھائی ماشاءاللہ، جھکیا پیا، لدیا پیا، یقین کرو۔ ہاں جی، ہاں، پھل تاں واقعی لگ رہیا یار کہ ٹھیک آ۔ این ہوئی ذرا آہ دیکھدے آں ایدھرلے بوٹے۔ ہاں جی، ہاں جی، آ جاؤ، جیہڑے کہندے تسیں آ جاؤ، ماشاءاللہ۔ ایہہ آ وی تہانوں ہر پاسے اکو جیہا باغ نظر آئے گا۔ جی ماشاءاللہ، دیکھن نوں تے ایداں ای لگ رہیا بڑا۔ ایہدا جیہڑا نا فاصلہ اکو جیہا رکھیا ہر بوٹے دا تقریباً اسیں۔ ہاں جی، ہاں جی، لاؤن توں ای پتہ لگ رہیا۔ باقی ایہہ آ وی محنت کیتی اے ایتھے۔ ہاں جی۔ ٹھیک آ، محنت کیتی اے تے اللہ محنت دا انشاءاللہ صلہ وی دے گا سانوں۔ دے گا ای دے گا، بالکل، کیوں نئیں صلہ دے گا۔ اوہ اگے وی تہاڈی گل دا مینوں یاد آیا، اگے وی دو تن پارٹیاں آئیاں، اوہ وی کہن چودھری نوں سد یار۔ اچھا۔ اوہ میں کہیا میں ای آں یار چودھری ایتھے، چودھری رب دی ذات آ جی، آپاں کی آ۔ نئیں، تہاڈا حال حول دیکھ تے ویسے چودھری نال تے کوئی چیز نظر نئیں آؤندی۔ بس ایہہ آ وی لگا سیگا، آیا سیگا تقریباً 10 کو وجے دا۔ اچھا۔ ایہہ آ وی تھلوں بوٹے جھاڑے آ تھوڑے جیہے۔ ہاں، ہاں، ہاں۔ ٹھیک آ، تھلے کوئی لگن ڈیا سی زمین نوں، فیر تہانوں پتہ اوہ گل جاندا وا مال۔ نئیں، ویسے وی یار ماشاءاللہ پھل تے جیہڑا اے تھلے تک بوٹے دے وچ لگا ہویا جی، نظر آؤن ڈیا ہویا۔ پھل نال تاں بوٹے بھرے پئے آ۔ بس شکر آ جی رب دا۔ آ جاؤ، دکھا دئیے تہانوں۔ کی ڈیمانڈ شمانڈ بھائی اپنی کی ہے وا؟ ڈیمانڈ کر لاں گے، تسیں اک واری پسند کرو ایہنوں۔ تے ایہہ کنے ایکڑ دے آ بھائی اپنا ایہہ؟ اپنے جی 7 کلے ایہہ آ۔ اچھا جی۔ ٹھیک آ۔ آہ جیہڑا نال پرلے پاسے آ، کھاڑے دی پرلی سائیڈ، سارا اپنا ای؟ ہاں جی، سارا اپنا ای آ۔ اچھا، اچھا۔ تے ادھا کو مربع وچوں پار آ۔ ماشاءاللہ یار، طبیعت خوش ہو گئی دیکھ یار، پھل لگا۔ پھل تاں بڑا شاندار لگا ہویا۔ جی۔ ایہہ آ وی جان پوری ماری دی آ، محنت پوری کری دی آ، گانہہ پھل جیہڑا رب نے لاؤنا جی۔ بالکل جی، محنت توں بغیر تے کم کوئی وی نئیں ہوندا، محنت تاں ظاہری گل کرنی پیندی آ۔ ہن تسیں آئے آ، محنت ای اے نا توں۔ بالکل بھائی، ہن فاصلہ اینا سفر کر کے کتھوں آئے، کتھوں، سچ مینوں یاد نئیں۔ میں بھائی وہاڑی توں آیا یار۔ اچھا، ماشاءاللہ۔ اوہ پتہ بورے توں اگلی سائیڈ توں۔ ہاں جی، ہاں جی، پتہ لگا سی کہ بائی ہوناں دا باغ بڑا سوہنا۔ شکر آ جی۔ بھائی، میں کہہ رہیا سی چاہ منگواواں تہاڈے واسطے میں۔ نئیں نئیں بھائی جان، بڑی مہربانی۔ تے انشاءاللہ۔ نئیں نئیں، بلا تکلف یار، اینا سفر کر کے آئے، کھانا گھرے چلدے کھانا وی کھانے میں کہندا۔ چلو انشاءاللہ اوہی سوچدے آں، نئیں تے میں کہندا نیکسٹ ٹائم بھائی نوں نال لے کے آؤں گا تے فیر ضرور آپاں کھانا وی کھاواں گے تہاڈے کول تے نالے نئیں، چاہ تاں ہن اینا سانوں خدمت دا موقع دیو، چاہ تاں پی کے جاؤ۔ چلو انشاءاللہ چاہ پینے آں آپاں تہاڈے کول بھائی جان۔ ہاں جی۔ تے دوسرا تھوڑا اگے چلیے فیر۔ باقی ایہہ آ وی بندہ اپنا نا ایتھے 24 گھنٹے اک ڈیوٹی تے ہوندا وا، کسے قسم دی کوئی ٹینشن نئیں گی۔ یعنی چوری چوری والی کوئی پریشانی؟ نہ نہ نہ، رولا ای کوئی نئیں گا ایتھے، تیری دعا نال بندہ وڑدا ای کوئی نئیں۔ چلو ٹھیک ہو گیا بھائی جان۔ ٹھیک آ۔ اور جے کسے نوں چاہیدے وی ہون تاں اوہ پہلاں آپاں نوں فون کر لیندا وا یا مل لیندا وی چودھری ہم تو امرود لیاؤنے آ، آپاں روکیا وی کدی کسے نوں نئیں۔ نئیں، روکنا نئیں چاہیدا، کھان پین والی چیز آ یار، اوہ اللہ پاک برکت ای پاؤندا اے۔ برکت پاؤندا بالکل۔ آہ تہانوں نظر آ رہیا وا۔ نئیں نئیں، ماشاءاللہ، اللہ پاک نے ایہہ آ وی ماشاءاللہ رب دی بڑی رحمت آ۔ تے بھائی ڈیمانڈ کی اپنی ہے وا؟ ڈیمانڈ میں کہندا اک واری تہانوں باہرلی سائیڈ دکھا دئیے، ایہدی کور کر لئیے۔ آجو فیر۔ باہرلی سائیڈ دیکھ لو تسیں۔ چلو اوتھے فیر نالے گل بات وی آپاں فیر کر لیندے آں۔ اللہ تعالیٰ خیر کرے۔ تے ڈیمانڈ وی کوئی نئیں، آپاں غریبو غریبی آ۔ ایہہ آ وی تہانوں وی چار آنے بچ جان، چلو ساڈی وی محنت سانوں مل جاوے۔ بالکل یار، کوشش تے ایہی ہوندی بھائی۔ ہر بندہ رزق دے بدلے بھجیا پھردا وا۔ رزق واسطے دوڑے پھردے آ یار۔ ایڈی دوروں آؤنا، تینوں پتہ لیبر وی رکھنی آ، فیر اوہناں دے وی خرچے ہونے آ۔ آہ بوٹا یار کداں ڈگ پیا۔ اوہ بھائی ہو جاندا، وادھا گھاٹا ہو جاندا وا اوہ تاں۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ کوئی گل نئیں۔ تے کوئی نہ، ہن بندے اپنے مزدور رکھنے آ، اوہناں نوں کہواں گے ایہدے تھلے نا لا کے لکڑیاں تے کھڑے کر لیندے ہوندے آ۔ تے باقی انشاءاللہ محنت آپاں پوری کراں گے یار، پریشان نئیں ہونا۔ آہ کھاڑا لگدا بائی۔ اچھا، اچھا۔ سائیڈ توں۔ ٹھیک ہو گیا۔ آہ سارا جیہڑا نا 7 کلے آ، اودھر 20 تک، ایدھروں ایدھر تک، ٹھیک ہو گیا۔ ٹھیک ہو گیا۔ ایہہ 7 کلیاں دی لین آ۔ اچھا۔ تے اوہ پرلا بائی جیہڑا ایدھرلا نال دا، اوہ وی اپنا ای آ؟ اوہ ادھا مربع وا جی، اوہ سامنے۔ اچھا، اچھا۔ ٹھیک آ، اوہ وی پراں توڑ تک ای آ۔ اوہ لگدا لگا پرانا ہے نا؟ اوہ پرانا وا۔ ٹھیک آ، آہ نواں لگا۔ ایہہ نواں لایا سیگا۔ ٹھیک ہو گیا۔ تے اللہ تعالیٰ خیر کرے۔ تے ہن کم دی گل میں کہندا ہو جاوے یار اپنی۔ ہاں جی، ہاں جی، بولو بھائی۔ بائی کی ڈیمانڈ کی ہے وا اپنی؟ ڈیمانڈ بھا جی، ایہناں 7 کلیاں دی؟ ہاں جی، ہاں جی۔ 7 کلیاں دی بھائی آپاں روپیہ، سدھی جیہی گل آ، 25 لکھ روپیہ ڈیمانڈ آ اپنی۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک آ۔ تے ایہہ آ وی بہتی لمی چوڑی گل نئیں، آپاں جیہڑے لینے آ اوہی تہانوں دسے آ۔ تے ڈیمانڈ بائی کوئی زیادہ ای لگدی۔ نئیں یار چودھری، گل پتہ کی آ، ایہہ آ کہ مارکیٹ دے وچ ریٹ بہت ہائی چل رہیا۔ ٹھیک آ، پر کلے دے حساب نال نا اگلے بندے پیسے منگدے آ۔ آپاں ایہہ آ کہ سارا 7 کلیاں the cover کر کے تہانوں دس تا وی چلو ایہہ آ وی لین والے نوں وی تھوڑی دشواری نہ ہووے۔ ایہہ مناسب ای تہانوں دسے آ۔ بھائی یار، گل ایہہ ہیگی آ کہ لیبر جیہڑی تینوں پتہ پیندی اے یار، اوہدے وی اخراجات، فیر ایتھے رہنا، گڈیاں دے کرائے، ایہہ اوہ کر کے کچھ نا تھوڑا زیادہ لگدا، کوئی مناسب۔ نہیں، انشاءاللہ پیار تہاڈے نال پورا کراں گے۔ ایہہ آ وی ساڈی ڈیمانڈ اسیں تہانوں دسی آ، باقی کوئی اللہ خیر رکھے، کوئی نہیں، تہاڈے نال کر لاں گے، گھاٹا وادھا ہو جاؤگا انشاءاللہ، اوہ تسیں ٹینشن نہیں لینی۔ ایہہ چلو بھائی، ٹھیک ہو گیا، گل اپنی اللہ رکھے خیر، انشاءاللہ امید آ کہ بن جانی آ۔ تے باقی بھائی، وڈے بھائی نوں میں لیاؤں گا، اوہناں نال صلاح مشورہ کر لینا، اوہنوں لیا کے تہاڈے نال بہہ کے انشاءاللہ گل فائنل ضرور کراں گے جی۔ اللہ تعالیٰ۔ تے بھائی، بڑی خوشی ہوئی اے تہانوں مل کے جی۔ چلو مہربانی۔ تے باقی گل ایہہ آ ہن یار نا، اوتھوں امرود تھوڑا جیہا توڑے پیا میں۔ اچھا، اچھا۔ 2 کلو۔ ٹھیک آ۔ پکے سی کچھ دانے وچ۔ ہاں جی۔ اوہ میں لاہ لیا۔ تے اوہ بچیاں واسطے توں لے کے جانے لازمی۔ چلو انشاءاللہ ضرور جی، اوہ نالے بھائی نوں چیک کرا دیاں گے۔ ہاں۔ تے نال لے جاواں گے، بڑی خوشی ہوئی بھائی جان تہانوں مل کے۔ آ جاؤ، میں کہندا ہن نا آپاں اک واری گھر چلدے آں۔ چلو، آ جاؤ، نالے بیٹھدے آں، چاہ پیندے آں۔ ٹھیک ہو گیا جی۔ ٹھیک آ۔ تے باقی انشاءاللہ نمبر وی نالے میرا لے لئیو اوتھے۔ ٹھیک ہو گیا بھائی۔ باقی کراں گے رابطہ، اللہ خیر رکھے فیر، ہیں؟ چلو، ٹھیک ہو گیا جی۔